بندے فیکٹری بنا کے کہندے نے میری فیکٹری بڑی چل گئی میں کامیاب ہو گیا. بندے جناب اپنی کالونی کٹ کے کہندے نے میری کالونی بڑی سیل ہو رہے نے پلاٹ میں کامیاب ہو گیا. خطیب کہندا ہے میریاں تقریراں بڑیاں چلن لگ گئیاں میں کامیاب ہو گیا. ہر شعبے دا بندہ سمجھدا ہے مگر میرے بھائیو یاد رکھو اے کامیابی عارضی کامیابی ہے. حقیقی کامیابی تے وے کہ بندہ آخرت وچ کامیاب ہو جائے. حقیقی کامیابی تے وے کہ بندے نو آخرت دی کامرانی مل جائے. تے آخرت دی کامرانی کنا واسطے وے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم. سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم. سچے سونے نبی نال پیار میری زندگی اس دے اشارے تو نثار میری زندگی. سچے سونے نبی نال پیار میری زندگی اس دے اشارے تو نثار میری زندگی. اس دے اشارے تو نثار میری زندگی. آیا انساناں دیو دکھڑے بناون لئی نمان جاتے رحمتاں لٹاون لئی ساڈے جن مانیاں تے رحمتاں لٹاون لئی ڈبی ہوئی دتی اللہ تار میری زندگی. اس دے اشارے تو نثار میری زندگی. اس دے اشارے تو نثار میری زندگی. میم دی مٹھاس نال لب مل جاندے نے نا لئیے آقا دا گلاب کھل جاندے نے نا لئیے سونے دا گلاب کھل جاندے نے. یہ آقا دا گلاب کھل جاندے نے ہو جاندی باغ تے بہار میری زندگی. اس دے اشارے تو نثار میری زندگی. اس دے اشارے تو نثار میری زندگی. رب رحمان دیوی ایغو منظوری سونے دے قدماں تے چلنا ضروری آقا دے قدماں تے چلنا ضروری بنے او دی راواں دا غبار میری زندگی. اس دے اشارے تو نثار میری زندگی. اس دے اشارے تو نثار میری زندگی. انگ اتے روے رنگ اوندے رنگ دا اس تو زیادہ افضال نہیں جے منگدا. اس تو زیادہ افضال نہیں جے منگدا. ٹکی روے آقا دے دوار میری زندگی. اس دے اشارے تو نثار میری زندگی. سچے سونے نبی نال پیار میری زندگی
اس دے اشارے تو نثار میری زندگی، اس دے اشارے تو نثار میری زندگی۔ تصر حمد و ثنا اور درود و سلام دربار میرے محترم بھائیوں، دوستوں، بزرگوں، پردے اندر بیٹھ کے سننے والی میری معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا۔ حضرات ذی وقار مرکزی جمعیت اہل حدیث سٹی فیصل آباد دے جتنے علماء نے، انہوں نے ماہ ربیع الاول دے اندر اجتماعی طور تے تمام مساجد دے اندر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سنت دی اہمیت اور او دی فضیلت دے حوالے نال خطبات جمعہ دے عنوانات دا انتخاب کیتا ہے۔ اسے مناسبت کو سامنے رکھتے ہیں میں آج دے خطبہ جمعہ المبارک دے اندر نبی پاک علیہ السلام دی سنت دے فضائل، آپ دی سنت دی اہمیت، آپ دی سنت دے عمل کرن دے چند فوائد واڑے سامنے عرض کران گا۔ یاد رکھو احیاء سنت ہی بقائے امت ہے۔ اسی اگر نبی پاک علیہ السلام دی سنت نو سینے لاواں گے، آپ دے طریقے نو اپناواں گے تو اے دے اندر ہی ساڈی بقا ہے۔ میری آج کی گفتگو دا عنوان ہوئے گا اتباع سنت کے فوائد۔ اتباع جانور اپنے بچے کو جنم دے دیں، بھینس نے بچے کو جنم دیتا ہے، گاں نے بچے کو جنم دیتا ہے، او دی ماں ایک سائٹ سے لے جا کے جو باندھ دیتا جاندہ ہے، وہ بچہ اپنی ماں کو جاندے ہیں ویکھ رہے تے جدوں پھر وہ دے بچے کو چھوڑیا جاندہ ہے، وہ جی میں اپنی ماں دے قدمہ تے قدم رکھدا ہویا اپنی ماں دے پیچھے پیچھے جاندہ ہے۔ انہوں بولیا جاندہ ہے طبیعہ، طبیعہ دے وچوں لفظ اتباع، پیروی کرنا، طریقہ اختیار کرنا، منہج نو اپنانا۔ اے اہل ایمان تے اللہ تعالیٰ نے فرض کیتا ہے کہ اسی نبی پاک علیہ السلام دی سنت نو آپ نے طریقے نو اپنانا ہے۔ آقا علیہ السلام دے دنیا تے آن دے جو مقاصد نے، اہم مقاصد نے، انہاں وچوں ایک مین مقصد یہ بھی ہے کہ لوگاں نو اللہ دی بندگی دا طریقہ سمجھانا اور زندگی خوبصورت گزارن دا طریقہ سمجھانا۔ آقا علیہ السلام ساڑھے واسطے اسوہ حسنہ بن کے آئے۔ اسی زندگی اس انداز در گزارنی ہے جی میں حضور نے گزاری، آپ رول ماڈل نے ساڑھے واسطے، آئیڈیل نے۔ یاد رکھو انسان کوئی بھی نیکی کرتا ہے او دے پیچھے انسان دا مقصد اللہ کو اجر حاصل کرنا ہے، بھی میں نیک عمل کراں گا اے دے بدلے اللہ میں نو اجر عطا کرے گا، میں نو اندہ اچھا صلہ ملے گا۔ تے اے بھی گل ذہن نشین کر لو، اجر اس عمل دا ہی ملے گا، اس نیکی دا ہی ملے گا جیڑی نیکی نبی پاک علیہ السلام دی سنت دے مطابق کیتی جائے گی، آپ دے طریقے دے مطابق کیتی جائے گی۔ دو لفظی گل سمجھ لو، او نیکی نیکی نہیں جو رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کیتی نہیں۔ اگر او نیکی ہوندی اللہ نو پسند ہوندی پھر اللہ تعالیٰ نبی پاک علیہ السلام کو وہ کام ضرور کروان دے، کیونکہ حضور ساڑھے واسطے آئیڈیل نے اور کامل و اکمل نے۔
کسی قسم دی کوئی کمی اللہ نے چھڑی نہیں. لہذا ہر عمل تو کرن تو پہلے یہ ضرور بیکھنا ہے، ضرور جانچ پڑتال کرنی ہے کہ عمل اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم کو ثابت ہے یا نہیں. اس عمل دا تعلق اللہ دے قرآن نال، نبی پاک علیہ السلام دی احادیث نال ہے کہ نہیں ہے. یہ بڑی اہم ترین بات جے. انسان ساری زندگی محنت کرے، خون پسینہ ایک کر کے پیسہ کمائے، تو جدوں کمال ہے انسان ہوئے کہ میری امیداں پوریاں ہو گئیاں، میں منزل تے پہنچ گیا، تو ادوں پتہ لگے جڑی کرنسی کمائی وہ ساری جعلی نکلی ہے، تو پھر انسان تے کی گزرے. اس واسطے میرے محترم بھائیو، نیکی چھوٹی ہوئے یا بڑی ہوئے، او دی قبولیت دی یہ شرط ہے او نیکی حضور دی سنت دے مطابق ہونی چاہیے، آقا دے طریقے دے مطابق ہونی چاہیے. ساڑھے معاشرے اندر بہت ساری ایسی رسومات نے، بہت سارے ایسے تہوار نے، بہت سارے ایسے اعمال اسی کرنے ہیں بڑی خوشی نال مخلص ہو کے، مگر ان اعمال دا تعلق جڑا ہے وہ قرآن و سنت نال ہوندا ہی نہیں. اسی بس سنیاں سنائیاں تے لگ جانے. یہ بات یاد رکھ لو، اجر اودا ملنا ہے جدا تعلق اللہ دے نبی دی سنت نال ہوئے، قرآن و حدیث نال ہوئے. رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے صحابہ اکرام نے بات ارشاد فرمائی سی کہ میں تواڈے اندر دو چیزاں چھڑ کے جا رہے ہیں، جدوں تک تسی انہاں دونوں چیزاں نو مضبوطی نال پکڑے رکھو گے تسی گمراہ نہیں ہوگے. وہ دو چیزاں کیڑیاں نے؟ کتاب اللہ و سنت رسولہ. ایک اللہ دی کتاب قرآن پاک، دوسرا نبی پاک علیہ السلام کی سنت ہے، آپ دا طریقہ. یعنی آسان لفظ ہے تو سمجھاواں، اللہ تعالیٰ نے آسمان کو قرآن نازل کیتا ہے ساڈی رشد و ہدایت واسطے کہ بھئی اس قرآن تے تسی عمل کرو گے تسی نجات حاصل کر لو گے. قرآن ساڈے کول آ گیا ہے، ہن اس قرآن کو سمجھنا، اے دے مطابق عمل کیویں کرنا ہے. مثال دے طور تے قرآن چلا نے نماز دا حکم دیتا ہے، پر نماز پڑھنی کیویں او دا طریقہ قرآن نے بیان نہیں کیتا. زکوٰۃ دا حکم دیتا ہے، مگر زکوٰۃ دا نصاب کیے او دا طریقہ قرآن نے بیان نہیں کیتا. حج اللہ نے فرض کیتا ہے، مگر حج دے مناسک اللہ نے قرآن وچ بیان نہیں کیتے. روزے نو اللہ نے سارے تے فرض کیتا ہے، پر روزے دے مسائل اللہ نے قرآن وچ بیان نہیں کیتے. او تانوں نبی پاک علیہ السلام دی سنت تو ملن گے، آپ دی حدیث تو ملن گے. بعض لوگ جڑے یہ بھی کہتے ہیں نا کہ قرآن کافی ہے حدیث کی کوئی ضرورت نہیں، تو بھائی اگر قرآن کافی ہے تو پھر نماز کی میں پڑھنی ہے، وہ طریقہ کتوں لگو گے؟ زکوٰۃ کی میں ادا کرو گے؟ اے ذہن رکھو، قرآن بھی ضروری ہے اور نبی پاک علیہ السلام کی حدیث بھی ضروری ہے. قرآن و سنت، اللہ تعالیٰ نے قرآن مجید اندر بے شمار مقامات تے گل کیتی ہے، اطیعوا اللہ و اطیعوا الرسول. اللہ فرماتے ہیں تسی اللہ دی بھی اطاعت کرنی ہے اور اللہ کے رسول دی بھی اطاعت کرنی ہے. بلکہ ایک جگہ یہ بھی فرمایا جن نے میرے نبی دی اطاعت کی تھی در حقیقت انہیں میری اطاعت کی تھی. حضور دی اطاعت، حضور دی تابعداری ہی اللہ دی تابعداری. آؤ ذرا توجہ فرماؤ، سنت دی اہمیت نو سمجھو اور سنت دے فضائل سنو. اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے. اللہ رب العالمین فرماتے ہیں قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم.
اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ اللہ رب العالمین فرماندے نے اے میرے محبوب پیغمبر قل فرما دیجئے ان کنتم تحبون اللہ، فرمایا انہاں لوگاں نو کہہ دیو جڑے چاہندے نے ساڈا اللہ ساڈے نال محبت کرے، اللہ ساڈے تے راضی ہو جائے، انہاں لوگاں نو کہہ دیو فتبعونی، اے تواڈی اتباع کریا کرن، تواڈی پیروی کریا کرن، تواڈا طریقہ اختیار کریا کرن۔ حضرات محترم اتباع دا مطلب کیے؟ اتباع دا مطلب نبی پاک دا طریقہ اختیار کرنا، اتباع دا مطلب میرے نبی دی سنت نو اپنانا، اتباع دا مطلب حضور دے منہج نو اپنانا، نبی پاک علیہ السلام دے اسوہ نو اپنانا۔ اللہ فرماندے نے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا۔ اللہ رب العالمین فرماتے نے تحقیق اسی اپنے نبی دی زندگی تواڈے واسطے بہترین نمونہ بنا دیتی ہے۔ فرمایا جڑے لوگ اللہ رب العالمین دی وحدانیت اور روز قیامت تے ایمان رکھ دینے، جڑے اللہ دا ذکر کرنے والے لوگ نے، انہاں واسطے اسی اپنے نبی دی زندگی نو بہترین نمونہ بنا دیتا ہے، اس ویسنا بنا کے پیش کیتا ہے۔ لہذا میرے محترم بھائیو نبی پاک دا طریقہ اختیار کرنا ہے، آپ دی اتباع دے اندر زندگی گزارنی ہے، آپ دی اطاعت و فرما برداری دے اندر زندگی گزارنی ہے۔ اللہ اکبر۔ سب تو پہلے نمبر تے سنو کہ نبی پاک علیہ السلام دی سنت، آپ دی اتباع دی اہمیت کی ہے، کس قدر ضروری ہے نبی پاک دی اتباع۔ اللہ رب العالمین فرماتے ہیں وَمَا آتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوهُ وَمَا نَهَاكُمْ عَنْهُ فَانْتَهُوا وَاتَّقُوا اللَّهَ إِنَّ اللَّهَ شَدِيدُ الْعِقَابِ۔ مولا کریم فرماتے ہیں میرا پیغمبر جو تانوں دے دے وے او لے لیا کرو، تے جتھوں میرا نبی تانوں روک دے وے اتھوں رک جایا کرو۔ واتقوا اللہ، کائنات دے رب کولوں ڈر جاؤ۔ ان اللہ شدید العقاب، مولا کریم فرماتے نے اللہ کولوں ڈر جاؤ، اللہ دا عذاب بڑا شدید ہے، اللہ دی گرفت بڑی مضبوط ہے۔ اللہ اکبر۔ کی پتہ لگیا؟ اللہ فرماتے نے میرا نبی جو تانوں دے وے اونوں لینا ہے، اونوں اپنانا ہے، او دے تے عمل کمانا ہے۔ جتھوں میرا نبی روک دے وے او دے تو بعد آ جانا ہے، او ایسا کوئی کام نہیں کرنا جڑا اللہ دی رسول دی مخالفت والا ہوئے۔ اللہ رب العالمین فرماتے نے بگر نہ ڈر جاؤ میرے کولو، میرا عذاب بڑا شدید ہے۔ اتی اللہ رب العالمین فرماتے نے فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ عَلِيمٌ۔ مولا کریم فرماتے نے لوگو میرے پیغمبر دی حکم عدولی نہ کریا کرو، میرے پیغمبر دی مخالفت نہ کریا کرو۔ اگر تسی میرے نبی دا طریقہ نہیں اپناؤ گے، اگر تسی میرے پیغمبر دی حکم تے عمل نہیں کرو گے، اللہ فرماتے نے ان تصیبہم فتنہ، میں تنوں فتنے اچ مبتلا کر دیاں گا۔ اللہ اکبر۔ اج زندگیاں چ نظر جڑا کے ویکھو اسی کیسے کیسے فتنے اچ مبتلا
مبتلا ہوئے پیاں جس اولاد نو ساری زندگی اپنا خون پسینہ بہا کے کما کے کھلانے اوہی ساڑھے سیران تے گجاب گنہ رکھن لگ پئیے کس قدر فتنے اچ گھیرے پیاں جوان بیٹیاں عزتاں پمال کر دیاں پیاں نے کس قدر فتنے اچ گھیرے پیاں سانو نماز روزے حج زکات دا کوئی فکر نہیں رات 8-8 گھنٹے موبائل چلان دا بڑا فکر ہے اسی اس قدر فتنے اچ مبتلا ہوئے پیاں سانو 1000 پیدا نقصان تے نظر آندا ہے مگر اللہ اکبر اللہ دی بندگی دا اللہ دا حق ادا کرن دا سانو فکر ہی کوئی نہیں اللہ اکبر کس قدر اسی فتنیاں دے اندر گھیرے پیاں کہ پرہا دی پرہا تو عزت محفوظ نہیں رہ گئی کس قدر اسی فتنیاں چ گھیرے پیاں کہ پرہا دا خون کیتی جاندا ہے کس قدر اسی فتنیاں چ گھیرے پیاں مسجداں برہان ہویاں پیاں نے تے سیل میں آباد ہوئے پے نے اللہ اکبر اللہ فرماتے نے ان تصیبہم فتنہ اگر تسی میرے نبی دی مخالفت کرو گے حکم عدولی کرو گے تے پھر میں تنو فتنے اچ مبتلا کر چھڑاں گا اللہ اکبر تھی اگلی گل سنو اللہ فرماتے نے او یصیبہم عذاب علیم پھر آخرت دے اندر میں تنو دردناک عذاب دیواں گا ایسا عذاب جڑا تڑپا کے رکھ دے وے لہذا میرے بھائی میرے نبی دا طریقہ اپنانا ہے حضور دی مخالفت نہیں کرنی ایک تیسرا مقام سنیا جے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے اللہ نے قرآن نازل فرمایا اللہ فرماندے نے یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم اللہ رب العالمین فرماتے نے اے اہل ایمان اللہ دی اطاعت کرو اللہ دے رسول دی اطاعت کرو اللہ دا کہنا منو اللہ دے رسول دا کہنا منو اللہ اکبر ولا تبطلوا اعمالکم فرمایا اپنے اعمال نو برباد نہ کر لیا جے ایسا نہ ہوئے تنوں پتہ ہی نہ لگے تے تواڈے اعمال ضائع کر دیتے جاون نیکیاں برباد کر دیتیاں جاون کی معنی ہے ایدی تفسیر پڑھ کے ویکھ لو یعنی نبی پاک دا طریقہ چھڑ کے حضور دی اطاعت چھڑ کے تسی اپنیاں خواہشاں دی پیروی نہ کرے آجے نبی پاک دا طریقہ چھڑ کے غیراں دے طریقے نہ اپنان لگ جائے آجے مگر نہ تواڈے اعمال ضائع کر دیتے جان گے تواڈیاں نیکیاں ضائع کر دیتیاں جان گیاں میرے محترم بھائیو ایدی اہمیت نو ذرا سمجھو کہ نبی پاک دی اطاعت آپ دی تابعداری آپ دی سنت دی اتباع دی کس قدر اہمیت ہے سیدہ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے صحیح بخاری دی روایت ہے اماں جی فرما دیا نے نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا جس بندے دا عمل قرآن و سنت دے مطابق نہیں ہوئے گا یعنی فرمایا جس بندے نے کوئی عمل کیتا جدا شریعت تو کوئی ثبوت نہیں ملدا من مردی دا عمل ہے فرمایا او دا عمل مردود ہے او دا عمل بیکار ہے او دے عمل دونوں کوئی صلہ نہیں ملے گا میرے محترم بھائیو گل پلے بن لو تسی احد پہاڑ جنہ سونا اللہ دے رستے چ خرچ کر چھڑو مگر او عمل تہاڈا نبی پاک دی سنت دے مطابق نہیں تے پھر تانوں اس عمل دا کوئی فائدہ نہیں ہوئے گا اس نیکی دا کوئی اجر نہیں لبے گا لہذا اے بات پلے بن لو فیصلہ بادیو نیکی بڑی کرنی ہے یا چھوٹی کرنی ہے او حضور دی سنت دے مطابق کرنی ہے آقا دے طریقے دے مطابق کرنی ہے میں مثال دے طور تے میں گل سمجھان واسطے کہن لگا تسی مینوں اچھی طرح جان دے جے عرصہ کوئی جناب 10-12 سال تو میں تواڈے کول خطبہ جمعہ مستقل پڑھاندا پیا ہاں میں کدی کسے تے کیچڑ نہیں اچھالیا میں کدی کسے نوں مندا نہیں بولیا اللہ دی توفیق و رحمت نال میں خالص اللہ دے قرآن تے نبی پاک دے فرمان دی دعوت لے کے تواڈے کول آنا وا اور دلائل دے نال بات نوں سمجھانا وا سادے لفظاں چ گل نوں سمجھانا وا اے جناب ربیع الاول دا مہینہ ہے ساڈے کچھ احباب ساڈے بھائی اینو جناب 12 ربیع الاول نو جشن عید میلاد
النبی دے نام تے مناندے پے نے ہن مینوں ایمانداری نال دسیا جے اسلام دے اندر میرے نبی دا طریقہ اے وے اللہ دے نبی نے دو عیداں دا اعلان کیتا ہے عید الفطر عید الاضحی اے دو عیداں دا اعلان میرے نبی نے کیتا ہے کسے تیسری عید دا اعلان میرے پیغمبر نے کیتا ہی کوئی نہیں تے آپ اپنے کولوں ایک تیسری عید بنا لئیے آپ اپنے کولوں ایک تیسری خوشی دا دن بنا لئیے حضرات محترم ایک عیدوں جائز ہوئے گا آقا فرماتے نے جدا عمل قرآن و سنت تو ثابت نہیں ہوئے گا او دا عمل مردود ہے او دا عمل بیکار اور ضائع ہے اللہ اکبر توجہ کرے آجے غور کرے آجے لہذا اس تیسری عید دا دین نال کوئی تعلق نہیں ہے یا تے قرآن و سنت وچوں کوئی دلیل ہونی چاہیے دیئے بھی اے قرآن پاک دی آیت دی دلیل ہے کہ تیسری عید بھی ہے یا نبی پاک دی کوئی حدیث ہونی چاہیے دیئے کہ اے بھی ایک عید منانی ہے یا کسے صحابی دا کم از کم دیتے عمل تے ہونا چاہیے دائے کہ اے بھی نبی پاک دا طریقہ ہے نہ میرے محترم بھائیو نہ اللہ دے قرآن چ کوئی دلیل ہے نہ نبی پاک دی حدیث اندر کوئی دلیل ہے تے پھر پتہ کی لگیا اے من مرضی دا عمل ہے اپنی منشا دے مطابق عمل ہے تے اللہ فرماتے نے اللہ اکبر رب العالمین فرماتے نے وَلَا تُبْتِلُوا اعمالکم ایسے اعمال ضائع کر دیتے جان گے ایسی نیکیاں برباد کر دیتیاں جان گیاں اللہ اکبر لہذا بھائیو نبی پاک دی سنت نو اپنانا ہے آپ دے طریقے نو اپنانا ہے اے جننے ساڑے کل کام ہوندے پہنے پہاڑیاں بنائیاں جا رہیاں نے لائٹاں لگائیاں جا رہیاں نے بازار سجائے جا رہے نے جشن منائے جا رہے نے 12 ربیع الاول نو تسی ویکھو گے اللہ اکبر گڈیاں سج جان گیاں نعرے لگائے جان گے جلوس نکالے جان گے کیک کٹے جان گے 12 ربیع الاول دے دیاڑے میں تے انج دے مندر بھی اکھاں نال ویکھے رہے بھی خسرے بھی نچائے جان گے میں تے انج دے مندر بھی ویکھے نے کہ مسجداں دیاں چھتاں تے ڈیک رکھ کے گانے بھی چلن گے تے ڈانس بھی کیتے گئے حضور دے نام دی خوشی تے نبی پاک علیہ السلام کو پوچھا گیا یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم حضور تسی جمعرات تے سوموار والے دن دا روزہ رکھ دیو ایدہ کی مطلب ہے آپ نے فرمایا جمعرات نو اللہ دی بارگاہ چ لوگاں دے اعمال پیش ہوندے میں تاں روزہ رکھنا کہ میرے عمل اللہ دی بارگاہ جان تے میرے اعمال وچ روزہ شامل ہو فرمایا سونےو سوموار دا روزہ فرمایا اس دن میں پیدا ہویا سی تے میں اللہ دا شکر ادا کرنا میں اس دن روزہ رکھنا اگر سانو رسول اللہ صلی اللہ علیہ وسلم نال محبت ہے اسی یہ سارا کچھ پیار کر رہے ہیں تے پھر پہاڑیاں بنان دی بجائے لیٹاں لان دی بجائے چنڈیاں لان دی بجائے سانو سوموار دا روزہ رکھنا چاہیے جو حضور دا طریقہ ہے مگر پوچھ لو تسی پورے فیصلہ آباد نو انہاں تو بڑا عاشق رسول ہی کوئی نہیں ہوئے گا تے زندگی بھر پاواں سوموار دا روزہ کدی نہ رکھیا ہو یہ تو کوئی پیار نہیں یار اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دا طریقہ تے اس دن روزہ رکھنا اور اگلی ایک گل سنو شاید بڑی سمجھ چاہ جائے اسی اس دن نو عید دا دن قرار دیتا ہے تے اللہ دے نبی اس دن روزہ رکھیا تے یہ بھی تو اڈے علم میں کہ عید والے دن روزہ کون رکھ دا ہے اگر اسی اس دن نو عید مننا گے تے پھر کی مطلب بنے گئے خدا را ہوش دے ناخن لو اے میں نا لوگوں دے پیچھے لگو نبی پاک علیہ السلام دا طریقہ ساڑھے واسطے ضروری ہے حضور اس دن روزہ رکھ دے سن سانو بھی چاہیے دائے ہر سوموار نو روزہ رکھیا کریے نبی پاک دی محبت بے اندر اللہ دی رضا واسطے پھر پیار دا اظہار ہے پھر محبت دا اظہار ہے مگر عمل ساڑھا قابل قبول نہیں ہوئے گا اللہ دی نبی دی اتباع کرنا ضروری ہے ایتھے جدوں یہ مسئلے سمجھائے جاندے نے پھر ساڑھے آپ پتہ ہے کی کہندے نے نہیں جی یہ فلاں مولوی صاحب نے بھی لکھی ہے فلاں امام صاحب نے لکھی ہے فلاں محدث نے لکھی ہے اور میری گل سنیا جے توجہ دے نال اللہ اکبر تسی تے مولویاں دی گل کر دیو تسی اماماں دی گل کر دیو تسی محدثین دی گل پہ کر دیو اللہ اکبر جبکہ اگر تحقیق کیتی جائے چار جڑے ائمہ اربعہ نے اللہ
اللہ اکبر انہاں دے وچوں کسے کو ثابت نہیں ہے جشن عید میلاد النبی امام ابو حنیفہ رحمہ اللہ دے کولوں وی ثابت نہیں ہے امام شافعی کولوں وی ثابت نہیں ہے امام احمد بن حنبل کولوں وی ثابت نہیں ہے امام مالک کولوں وی ثابت نہیں ہے رحمہ اللہ دے کولوں نہ کسے حدیث دے امام کولوں ثابت ہے اللہ اکبر اے بات دیاں ایجاداں نے اے بات دے کم نے اور اگلی گل تے غور کرے اجے میرے مسلمان بھائیو توجہ کرے اجے غور کرے اجے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا اللہ اکبر جتھے واضح فرمان آ گیا ہے کہ میں اس دن روزہ رکھنا وا اللہ دا شکر ادا کرنا وا پھر ساڈے کول تے تیسری گل کوئی ہونی نہیں چاہیے جدوں نبی پاک دی حدیث واضح آ گئی ہے ساڈے کول تے اللہ دے نبی نے 63 سالہ زندگی دی اندر ایک دن بھی اپنے جناب جنم دن نو سیلیبریٹ نہیں کیتا نہ حضرت ابو بکر صدیق نے کیتا نہ حضرت فاروق اعظم نے کیتا نہ حضرت عثمان غنی نے کیتا نہ حضرت حیدر کرار رضی اللہ تعالی عنہم نے کیتا جدوں نبی پاک نے بھی نہیں کیتا صحابہ نے بھی نہیں کیتا پھر اسی اپنی مرضی دا عمل کیوں لے کے آگے اگے فلاں مولوی صاحب نے لکھیا ہے ہن حدیث تے غور کرے اجے اللہ اکبر حضرات محترم سنن دارمی شریف دے اندر روایت موجود ہے سیدنا حضرت جابر رضی اللہ تعالی عنہ بیان کردے نے ایک دن جناب عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر دے کول آئے تے انج انہاں دے ہاتھ دے اندر تورات دے کچھ اوراق پکڑے ہوئے نے تے آپ تورات نو پڑھدے پے نے تے نبی پاک نو کہن لگے جناب عمر کہن لگے سونےو اے میرے کول تورات ہے حضرت موسیٰ علیہ السلام تے نازل ہونے والی کتاب اللہ اکبر تے نال ہی انہاں تورات نو پڑھنا شروع کر دیتا اللہ دے نبی ویکھ رہے نے تے میرے پیغمبر غصے اندر آ گئے شدید غصے اندر آ گئے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ فرماتے نے عمر اللہ اکبر گم پان والیاں تینوں وی گم پان اے پیارے عمر کی کردا پیا اے تو اللہ دے نبی دا چہرہ نہیں ویکھدا پیا حضور غصے دے اندر نے جدوں حضرت عمر نے ویکھیا نبی پاک دے چہرے وال تے اللہ دے نبی دا چہرہ سرخ ہو گیا غصے نال تے حضرت عمر کہن لگے سونےو معذرت جانما رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد النبی فرمایا میں اللہ تعالی دے رب ہون تے راضیاں میں تانوں اپنا رسول من کے راضیاں دین اسلام نو اپنا مذہب من کے راضیاں اللہ دے نبی میرا کوئی ایسا مقصد نہیں سی کہ میں دے تے عمل کرنا ہے میں تے ہمیں معلومات واسطے پڑھ رہا سی اللہ اکبر تے نبی پاک نے کیا کیا فرمایا پیارے عمر گل سن لے گل توجہ نال سنیا جے مسلمان بھائیو نبی پاک فرماندے نے پیارے عمر اگر حضرت موسیٰ علیہ السلام ہن جناب تواڈے کول تشریف لے آون تے تسی میرا طریقہ چھڈ کے اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام دا طریقہ اپناؤ تے اللہ کی قسم ہے تسی گمراہ ہو جاؤ گے تسی سیدھے رستے تو بھٹک جاؤ گے اللہ اکبر صراط مستقیم تو ہٹ جاؤ گے تے اگلی گل سن لو اگر جناب موسیٰ علیہ السلام بھی میرے دور نبوت دے اندر آ جاننا موجود ہوندے تے حضرت موسیٰ بھی میری پیروی کر دے وہ بھی میری اتباع کر دے اپنا طریقہ تے اپنی شریعت نہ چلان دے اللہ اکبر حضرات محترم اس گل دا وعدہ تے اللہ تعالی نے عالم ارواح دے اندر ہی نبیاں کولوں لے لیا سی جدوں اللہ نے فرمایا دی وا اذا اخذ اللہ میثاق النبیین لما آتیتکم من کتاب و حکمہ ثم جاءکم رسول اللہ تعالی نے عالم ارواح دے اندر جدوں اجے ساڈیاں روحاں وی ساڈا جسم نہیں سی اجے تیار ہوئے روحاں اللہ نے بنائیاں سن اللہ تعالی نے روحاں کولوں نبیاں دیاں روحاں کولوں وعدہ لے آئے اے انبیاء دی جماعت میں تانوں نبوت دیاں گا میں تانوں رسالت دیاں گا دنیا دے اندر جا کے مگر میرے نال ایک وعدہ کریا جے اللہ اکبر جدوں تہاڈی موجودگی اندر میرا آخری
پیغمبر آ جائے تہاڈی نبوت دا دور چل رہا ہوے تہاڈی شریعت تے لوگ عمل کر رہے ہون تے میرا آخری نبی آ جائے فرمایا پھر تسی اپنی نبوت نہیں چلانی اپنی رسالت نہیں چلانی بلکہ میرے پیغمبر دی پیروی کرنی ہے میرے نبی دی اتباع کرنی ہے آقا فرماتے ہیں عمر جناب موسیٰ علیہ السلام خود بھی آ جانا وہ بھی میری پیروی کرنگے وہ بھی میرا ہی طریقہ اختیار کرنگے فیصلہ بادیو میں درد دل نل سوال کرنا چاہنا اگر نبی موسیٰ علیہ السلام اللہ دے لاڈلے پیغمبر بھی دنیا تے آ جان وہ اپنا طریقہ چلان تے اللہ تعالیٰ انہاں دا نہیں چلن دینگے انہاں بھی نبی پاک دی اتباع کرنی پائیں گی تے نبی دے بارے ایک گل نبی پاک فرما رہے ہیں تے عام امامہ تے مولویاں دی گل کتے رہ گئی تسی آپے ہی فیصلہ کر لینا اے مجلس خاصا آمان دی جتے نیویں پا لئی نبیاں نے کی رہ گئی گل امامان دی کسے مولوی دے پیچھے نہیں لگنا کسے امام دے پیچھے نہیں لگنا جدوں اللہ دا قرآن موجود ہے نبی پاک دا فرمان ساڑھے کول موجود ہے لہذا ایسے تمام کمہ تو بعد آؤ جڑے نبی پاک تو ثابت نہیں نے سنت تو ثابت نہیں نے انہاں دا کوئی اجر نہیں ملے گا اللہ اکبر بلکہ نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ اکبر جڑا بندہ بدعت جاری کردہ ہے بدعت دا مطلب ہے کوئی ایسا کم دین اندر شامل کرنا جیدہ قرآن و سنت دی اندر کوئی ثبوت نہیں ہے اور انہوں نیکی سمجھ کے کرنا انہوں بدعت کیا جاندہ ہے کہ بدعت گمرائی ہے گمرائی انسان نو جہنم میں لے کے چلی جاندی ہے اللہ اکبر اور میرا ایک سوال ہے اگر بندے کہیں دیں یار اسی نیکی دا کام ہی کر دے پہ اسی کڑی کو برائی کی تھی نیکی دے کام دے بھی تو انہوں اعتراض دے محبت دے کر دے پہ پیار اس کر دے پہ میں انہوں ایمانداری نل دسو اگر عمل کوئی بھی عمل اسی اپنی مرضی دے مطابق ہی کرنا سی اپنی منشا دے مطابق ہی اسی نیکیاں کمانیاں سن تے پھر میں انہوں دسو بھی نبی پاک علیہ السلام دی بے صد دا مقصد کی ہے نبیان دے آن دا مقصد کی ہے اگر انسان نے اپنی مرضی دے عمل کرنے سن نبی دے آن دا مقصد یہ ہے کہ لوگاں نو اللہ دی بندگی دا طریقہ سمجھا کرنی کی میں اللہ دی بندگی وگرنہ نظام ہنجی چلدا رہنا سی اے اللہ دا فضل ہویا ہے اے اللہ دا کرم ہویا ہے اللہ نے سنو آخر الزمان پیغمبر عطا کیتا ہے عرش والے خدا تیرا بہت شکریہ عرش والے خدا تیرا بہت شکریہ کملی والے دا دامن پھڑا چھوڑیا عرش والے خدا تیرا بہت شکریہ کملی والے دا امتی بنا چھوڑیا جس دی حسرت کریں دے گئے انبیاء جس دی حسرت کریں دے گئے انبیاء سانو محبوب او کر عطا چھوڑیا عرش والے خدا تیرا بہت شکریہ جیڑے بھی کملی والے دے سنگ لگ گئے خوش نصیبانو مولا دے رنگ لگ گئے جیڑے بھی کملی والے دے سنگ لگ گئے خوش نصیبانو مالک دے رنگ لگ گئے خوش نصیبانو مالک دے رنگ لگ گئے ہویا راضی خدا تے خدا دا نبی ہویا راضی خدا تے خدا دا نبی فیصلہ بچ قرآن دے لکھا چھوڑیا عرش والے خدا تیرا بہت شکریہ کملی والے دا امتی بنا چھوڑیا عرش والے خدا تیرا بہت شکریہ کس قدر کملی والے نو عظمت ملی رات معراج دی گن جو سارے نبی کس قدر کملی والے نو عظمت ملی رات
معراج دی ہیں جو سارے نبی سارے نبیانو کر کے صف بچ کھڑا سارے نبیانو کر کے کھڑا صف اندر مقتدا کملی والا بنا چھوڑیا عرش والے خدا تیرا بہت شکریہ عرش والے خدا تیرا بہت شکریہ حضرات محترم نبی پاک دی اتباع کرنی ہے نبی بھی آ جائے کوئی اللہ دا سچا رسول بھی دنیا تے آئے بلکہ موسیٰ عیسیٰ علیہ السلام آنگے دنیا اندر حدیث ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا حضرت موسیٰ عیسیٰ علیہ السلام آنگے مگر اپنی نبوت نہیں چلانگے حضور دی نبوت تے عمل کرنگے حضور دی شریعت تے عمل کرنگے حضور تے ایمان لے کے آنگے نبی نہیں اپنی شریعت چلا سکتے تھے مولوی اپنے فتوے کی میں چلا سکتے ہیں بھائی لہذا اس بات نو سمجھو میرے مسلمان بھائیو اجر اس عمل دا ملے گا جیڑا عمل حضور دے طریقے دے مطابق کیتا جائے گا نہیں سمجھ آئی صحیح بخاری دی روایت کو سنا نوا نبی پاک علیہ السلام دے صحابی حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے ایک دن تین نبی پاک دے صحابی کٹھے ہو کے حضور دے کارائے اللہ اکبر نبی پاک دی ازواج مطہرات دے کول پوچھیا انہوں سوال کیتا اللہ اکبر ماں جی دسونا کہ آقا علیہ السلام دی عبادت دا کی معمول ہے تے اماں جی نے دسیا میرے نبی دی زوجہ محترمہ نے دسیا اللہ دے نبی ساری ساری رات قیام کر دینے اتنا لمبا لمبا قیام کہ آپ دے پیران دی ایڈیاں سوج جاندیاں نے ورم بن جاندے نے ہن تینوں نبی پاک دے صحابی سوچن لگ گئے ہونا کیا اے دے بدلے تے اسی کوئی عبادت نہیں کر دے حالانکہ حضور دے معصوم نے اللہ تعالیٰ نے انہاں دیاں اگلیاں پچھلیاں خطاوانو معاف کر دیتا ہے اللہ تعالیٰ نے گناہاں تو انہوں پاک کر دیتا ہے کہ اللہ دے نبی اتنی عبادت کر دینے پھر اسی تے عبادت ہی کوئی نہیں کر دے اور تینے تھے کھڑے ہو کے مشورہ کرنے لگ گئے ایک کہیں دے بس پھر موک کی گل آج دے بعد میں نماز ہی پڑھی جانی ہے اور دنیا دا کوئی کام نہیں کرانگا نماز ہی پڑھی جامانگا دوسرا کہنے لگا میں آج دے بعد روزہ ہی رکھی جامانگا کدھی روزہ ترک نہیں کرانگا تیسرا کہنے لگا میں زندگی بھر نکاح ہی نہیں کرانگا اللہ اکبر تاکہ میری زندگی جناب مصروفیت تو بچ جائے بیوی بچیاں دے ہون دیاں مصروفیت بڑھ جائے گی میں نکاح ہی نہیں کرنا اللہ اکبر میں بس عبادت وقت گزارنا ہے اے تین نبی پاک دے صحابی نے تین گلاں کر کے چلے گئے فیصلہ بادیو ایمانداری نال دسیا جے کٹی اچھی ہے نہ دی نیت ہے کٹی سونی ہے نہ دی فکر ہے آخرت کمانا چاندے نے دنیا دے چنجٹ تو جان چھڑانا چاندے نے بس نماز ہی پڑھی جانیاں نے بس روزے ہی رکھی جانے نے بس کسے جناب اللہ اکبر عدت نکاح کوئی نہیں کرنا زندگی اللہ دی عبادت گزارنی ہے نبی پاک نو پتہ چلیا تین صحابی آئے اے گلاں کر کے چلے گئے حضور نے تیناں نو بلا لیا فرمایا تسی یہ گلاں کیتیاں نے جی اللہ دے نبی کیتیاں نے اس واسطے کیتیاں نے کہ تہاڈا تے رتبہ ہی بڑا بلند ہے تسی ایک نہیں عبادت گزار سانو بہت ہی عبادت کرنی چاہیے تے آقا فرماتے نے اللہ دی قسم ہے اللہ اکبر میں تواڈے ساریاں تو زیادہ اللہ دا ذکر کرنا سب تو زیادہ اللہ تو ڈرنا والا وا مگر یاد رکھو میرے صحابہ میں نماز پڑھنا میاں میں آرام بھی کرنا وا اللہ اکبر میں روزے رکھنا میاں میں چھاڑ بھی دینا یعنی عام دن حضور جمعرات سوار دا روزہ رکھ دے باقی دنہ چ نہیں رکھیا کر دے فرمایا میں نکاح بھی کیتے نے میریاں بیویاں بھی نے میرے بچے بھی نے تے تسی میرے تو اگے کیویں بڑھنا چاہندی ہو فرمایا نبی پاک علیہ السلام نے فرمایا لمن راغبان سنتی فلیس منی میرے پیغمبر علیہ السلام نے فرمایا لوگو جس بندے نے میری سنت نو چھڈیا میری سنت نو موڑیا او ساڈے وچوں ہی نہیں ہے ساڈا اون دے نال تعلق ہی کوئی نہیں ہے یعنی نکاح کرنا بھی میری سنت ہے اللہ اکبر آرام کرنا بھی میری سنت ہے روزہ رکھنا تے روزہ چھڑنا بھی میری سنت ہے جن نے میری سنت تو منہ موڑیا او ساڈے وچوں ہی نہیں ہے صحابہ دے کنے اچھے خیالات نے کہ اللہ دے نبی فرماندے نے تسی میرے نال ود کے نیک بننا چاہندے ہو میرے تو ود کے اللہ تو ڈرنا ہے ہی کوئی نہیں
میرا طریقہ یہ ہے کہ میں عبادت بھی کرنا، میں آرام بھی کرنا، میں نکاح بھی کیتے، بیوی بچوں کو ٹائم بھی دینا۔ انسان دی زندگی دا مقصد صرف ہے نہیں ہے کہ بس سجدے کری جائے، نمازاں پڑھی جائے۔ اللہ تعالیٰ نے اخلاقیات دے درس بھی دیتے نے، معاشرے دے بھی درس دیتے نے، اللہ نے معاملات دے بھی درس دیتے نے۔ نبی پاک علیہ السلام دا طریقہ اتنا ضروری ہے، آپ دی سنت عمل ویکھو، صحابی رسول مرضی دا عمل کرے تے اللہ دے نبی فرماندے نے او بندہ ساڈے وچوں ہی نہیں، تے اسی مرضی دے عمل کری جائیے تے سانوں کسے نہیں پوچھنا۔ لہذا میرے محترم بھائیو، سنت دی اہمیت نو سمجھ لو۔ اگر نبی پاک دا طریقہ نہیں، جڑے بڑے بڑے مرضی عمل کرو، یار ساری زندگی نمازاں ہی پڑھی جانا، اے کوئی چھوٹا جی عمل تے نہیں۔ ساری زندگی روزے ہی رکھی جانا، اے کوئی چھوٹا جی عمل تے نہیں۔ اللہ دی رضا واسطے، رب نو راضی کرنے واسطے ساری زندگی نکاح ہی نہ کرنا، اے چھوٹا جی عمل تے نہیں نا، بڑے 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 عمل نے۔ مگر اللہ اکبر و عمل مردود نے جڑے نبی پاک دی سنت تو ثابت نہیں نے۔ اللہ اکبر، اہمیت نبی پاک دی سنت دی توجہ کرے آجے، غور کرے آجے۔ ہون آؤ ذرا میں تانوں نبی پاک دی سنت دے چند فوائد تواڈے سامنے عرض کراں۔ جڑا بندہ سنت تے عمل کردا ہے، حضور دا طریقہ اختیار کردا ہے، اس بندے نوں کی فائدہ ملے گا؟ پہلا فائدہ نوٹ کرو، اللہ فرماندے نے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ اللہ رب العالمین فرماتے نے سونےو اعلان کرو، جیڑے لوگ چاہتے نے ساڈا اللہ ساڈے تے راضی ہو جائے، رب دی محبت حاصل ہو جائے، اسی اللہ دے محبوب بن جائیے، انہاں نوں کہو تواڈی اتباع کریا کرن، تواڈی پیروی کریا کرن۔ فیصلہ بادیو گل سنیا جے، اللہ کہندے نے میرے نبی دی اتباع کریا کرو۔ اللہ جی اسی سونے نبی دی اتباع کریے، حضور دی سنت اپنائیے، پھر سانوں کی ملے گا؟ اللہ فرماندے نے یحببکم اللہ، پہلا فائدہ یہ ہوئے گا، اللہ فرماندے نے تسی میرے نبی دی اتباع کرو گے، میں رب تواڈے نال محبت کرن لگ جاواں گا۔ اللہ تواڈے نال محبت کرن لگ جان گے، تے جنوں رب دا پیار نصیب ہو گیا، جنوں اللہ دی محبت نصیب ہو گئی، اللہ دی قسم دا بیڑا بننے لگ گیا، وہ بندہ کامیاب ہو گیا۔ جنوں اللہ دا پیار لب جائے، جنوں اللہ دی محبت لب جائے، بندے کہندے نا اے فلاں چودھری دے ڈیرے جانا ہے تے فلاں بندہ انہوں بڑا پیارا جے، فلاں بندہ بھئی انہوں بڑا محبوب جے، او دے ڈیرے اندر، او دی مجلس دی اندر جویں او دی سنی جاندی ہے، کسے دی نہیں سنی جاندی۔ بندے مثالاں دے نے بھائی، تے جنوں اللہ دا پیار لب جائے، اللہ دی محبت لب جائے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا صحیح بخاری دے اندر ہے، جنوں اللہ تعالیٰ کسے بندے نال محبت کر دے نے، پیار کر دے نے، تے پھر اللہ تعالیٰ حضرت جبرائیل علیہ السلام نو حکم دے دے نے بھئی فلاں بندہ مینوں بڑا محبوب ہے، تم ہی اودے نال پیار کریا کر۔ حضرت جبرائیل بھی اودے نال پیار کر دے نے، پھر حضرت جبرائیل علیہ السلام تمام نوری ملائکہ نو اعلان کر دے نے بھئی دنیا فلاں بن فلاں بندہ اللہ نو بڑا محبوب ہے، بڑا پیارا ہے، اللہ بھی اودے نال پیار کردا ہے، میں بھی اودے نال پیار کرنا، تسی بھی اودے نال پیار کریا کرو، سارے فرشتے بھی اودے نال محبت کردے نے۔ پھر اللہ اپنے محبوب تے اس قدر مہربان ہو جاندے نے کہ اللہ تعالی اپنی ہر مخلوق دے سینے چوندا پیار پیدا کر دیندے نے، پھر ہر مخلوق ہوندا ادب کر دیے، ہر بندہ اودے نال محبت کرن لگ جاندا ہے۔ اللہ اکبر، ایویں نہیں سکھ بھی نبی پاک دیاں نعتاں پڑھ دے، ایویں نہیں اللہ اکبر دیگر مذاہب دے لوگ بھی نبی پاک دیاں تعریفاں کر دے۔ اللہ نے محبت پا دیتی ہے دلاں دے اندر، عقیدت تے الفت پا دیتی ہے دلاں دے اندر، رب دے محبوب بن جاؤ گے اگر تسی نبی پاک دی سنت تے عمل کرو گے۔ دوسرا فائدہ کی ہوئے گا، اللہ فرماتے نے وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ۔ مولا کریم فرماتے نے میں تواڈے نال پیار بھی کراں گا تے میں تواڈے سابقہ گناہاں نوں معاف بھی کر چھڈاں گا۔
دوسرا فائدہ ہوئے گا حضور دی سنت نو اپنان دا اللہ محبت بھی کرنگے تے اللہ گناہ بھی معاف کر دیں گے. آپ سارے گناہگار اور سارے خواہش رکھنے ہیں کہ اللہ سنو معاف کر دے, سارے امید رکھنے ہیں کہ اللہ معاف کر دے گا. تے اللہ تعالیٰ نے طریقہ دس دیتا ہے, اے میرے گناہگار بندیو, اے میرے خطا کار بندیو, جان دیو کہ میں تنو معاف کر دے ماں. تسی میرے نبی دی سنت نو اپنایا کرو, حضور دے طریقے نو اپنایا کرو جو میرے نبی نے عمل کیتا ہے. سنت دا کی مطلب ہے یعنی نبی پاک دا طریقہ یعنی اتباع دا کی مطلب ہے. جویں نبی پاک نے نماز پڑھی ہے اونج پڑھیا کرو, جویں حضور نے روزہ رکھیا ہے اونج رکھیا کرو, جویں حضور نے عیداں منائیاں نے اونج منایا کرو, جویں نبی پاک علیہ السلام نے اللہ کا شکر ادا کیتا ہے اونج کریا کرو, جویں خوشی نبی پاک مناندے سن اونج منایا کرو, جویں غمی دا موقع تے نبی پاک دا کردار سی اونج دا کردار بنایا کرو. اینو اتباع رسول کیا جاندا ہے, اینو اتباع سنت کیا جاندا ہے. اللہ محبت بھی کرنگے, اللہ گناہ بھی معاف کر دینگے. توجہ کرے آجے, غور کرے آجے. تیسرا فائدہ کی ہوئے گا نبی پاک دی سنت نال پیار کرن دا. اوے سونےو تسی اللہ دی رحمت دے حقدار بن جاؤ گے, اللہ تواڈے تے اپنی رحمت فرمان گے. اللہ رب العالمین فرماندے نے وَأَطِیعُوا اللَّهَ وَأَطِیعُوا اللَّهَ وَأَطِیعُوا اللَّهَ وَالرَّسُولَ لَعَلَّکُمْ تُرْحَمُونَ. مولا کریم فرماندے نے اللہ دی اطاعت کریا کرو تے اللہ دے رسول دی اطاعت کرو تاکہ تواڈے تے رحم کیتا جائے, تاکہ تواڈے تے اللہ دی رحمت نازل ہوئے. اللہ اکبر. پتہ لگیا جیڑا بندہ نبی پاک دی سنت نو اپناوندا ہے, حضور دی اتباع زندگی گزاردا ہے, وہ اللہ دی رحمت دا حقدار ہے, او دے تے اللہ دی رحمت وسے گی. تے یاد رکھو فیصلہ بادیو, اللہ دی رحمت نالی بندے جنت چ جانے جے, رب دی رحمت تو بغیر کوئی بندہ جنت چ نہیں جا سکے گا. حدیث پاک اندر آندا ہے ایک بندے نے بڑیاں نیکیاں کیتیاں ہون گیاں, بڑے بڑے اونے جناب اچھے کام کیتے ہون گے, تے اللہ تعالیٰ فرمان گے جا میرا بندہ جا میری رحمت نال جنت تے چلا جا. جو روک کے کہے گا اللہ جی اینیاں نیکیاں کیتیاں, اینیاں عبادتاں کیتیاں, اینے روزے رکھے, اینے صدقے کیتے, اجے بھی تواڈی رحمت نال جنت تے جاواں, میں اپنے اعمال دے بدلے نہیں جنت تے جا سکدا. تے اللہ فرمان گے اچھا تینوں نیکیاں تے مانے, نیک اعمال تے مانے. اللہ جی میں نیکیاں کیتیاں ہی بڑیاں. اللہ فرمان گے فرشتیو انج کرو نا, اللہ اکبر, ایک ترازو اندر انیاں ساریاں نیکیاں رکھو تے دوسرے ترازو اندر ایدی اکھ دے ایک پردہ رکھو جدے ذریعے اللہ تعالیٰ نے اینو جناب ویکھن دی طاقت عطا کیتی سی. او پردہ رکھیا جائے گا, ایدی ساری زندگی دیاں نیکیاں اس پردے تو ہلکیاں ہون گیاں. ایک اکھ دا پردہ جڑا بھاری نکل آئے گا تے پھر کہے گا اللہ میں تیری رحمت نال جنت چ جانا چاہنا وا. اللہ اکبر. اللہ دی رحمت اتنی بڑی نعمت ہے, اتنی بڑی دولت ہے. تے اللہ فرماندے نے تسی میرے نبی دی اطاعت کرو, تسی میرے نبی دی اتباع کرو تے میں تواڈے تے رحمت کراں گا, میں تواڈے تے اپنا فضل کراں گا. تے رب دی رحمت تو بڑی نعمت کیڑی ہے. اللہ اکبر. توجہ کرے اجے, غور کرے اجے مسلمان بھائیو. چوتھا فائدہ اللہ اکبر نبی پاک علیہ الصلوۃ والسلام دی اتباع کرن دا, حضور دی سنت نو اپنان دا چوتھا فائدہ کی ہوئے گا. غور کرے اجے, توجہ کرے اجے. آقا علیہ السلام دی سنت دی اتباع کرنے والا بندہ حقیقی معنی وچ کامیاب ہوئے گا. حقیقی کامیابی اس بندے نوں ہی ملنی ہے جڑا بندہ نبی پاک دی سنت دے عمل کردہ ہے, آپ دی اتباع زندگی گزاردہ ہے. ایتھے بندے دکان بنا کے کہیں دے نے میری دکان بڑی چل گئی, میں کامیاب ہو گیا. بندے فیکٹری بنا کے کہیں دے نے میری فیکٹری بڑی چل گئی, میں کامیاب ہو گیا. بندے جناب اپنی کالونی کٹ کے کہیں دے نے میری کالونی بڑی سیل ہو رہے نے پلاٹ, میں کامیاب ہو گیا. خطیب کہیں دے میریاں تقریراں بڑیاں چلن لگ گئیاں, میں کامیاب ہو گیا. ہر شعبے دا بندہ سمجھدا ہے, مگر میرے بھائیو یاد رکھو ایک کامیابی عارضی کامیابی ہے. حقیقی کامیابی تے وے کہ بندہ آخرت وچ کامیاب ہو جائے.
حقیقی کامیابی تے وے کہ بندے نو آخرت دی کامرانی مل جائے تے آخرت دی کامرانی کنہ واسطے وے اللہ رب العالمین فرماندے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا۔ اللہ اکبر فرمایا لوگو جس بندے نے اللہ تے اللہ دے رسول دی تابعداری کی تھی اللہ اکبر بے شک انہیں بڑی بڑی کامیابی حاصل کر لئی انہیں صحیح معنی کامرانی حاصل کر لئیے لہذا حضور دا طریقہ اپناؤ کامیابی ملے گی۔ کئی لوگ قیامت والے دن اپنے ہتھاں تے چک وڑدے ہونگے جناب اپنے ہتھاں نوں کٹ کٹ کھاندے ہونگے تے کہنگے یا لیتانی ہائے کاش اسی نبی پاک دا طریقہ چھڑ کے غیران دے پیچھے نہ لگ دے، ہائے کاش افسوس اسی حضور دا طریقہ چھڑ کے حضور دا رستہ چھڑ کے غیران دے پیچھے نہ لگ دے، اج اسی ناکام نہ ہوں دے، اج اسی برباد نہ ہوں دے۔ میرے بھائیوں نبی پاک دی اتباع کرنی ہے اور کسے دی اتباع نہیں، بس کملی والے دی اتباع کرنی ہے۔ والدین دی اطاعت کریا کرو، بیوی شوہر دی اطاعت کریا کرے، حق وقت دے حکمران دی اطاعت کریا کرو، اپنے خطیب دی اپنے امام دی جناب تابعداری کریا کرو، مگر اوتھے تک جتھے تک کہ لوگ اللہ دے قرآن تے نبی پاک دی سنت دے مطابق چلن، جتھے قرآن و سنت دے خلاف چلن اوتھے تسی دی نہیں مننی، اوتھے اللہ تے اللہ دے رسول دی بننی ہے، اوتھے اللہ تے اللہ دے رسول دے طریقے تے عمل کرنا ہے۔ اللہ اکبر ایک کامیابی حقیقت دی اندر ایتھے بندے آندے نے ایمانداری دی گل تانوں دساں، میں تانوں ویڈیو کلپ سنا سکنا کہ جناب ڈاکٹر طاہر القادری صاحب کہندے نے امام بخاری بھی رفع الیدین کرتے تھے، امام مسلم بھی رفع الیدین کرتے تھے، امام نسائی بھی کرتے تھے، ابن ماجہ بھی کرتے تھے، امام مالک بھی کرتے تھے، امام شافعی بھی کرتے تھے، امام احمد بن حنبل بھی رفع الیدین کرتے تھے، بلکہ پیر عبدالقادر جیلانی رحمہ اللہ بھی رفع الیدین کرتے تھے۔ میں ان کا مرید ہوں، میں رفع الیدین نہیں کرتا کیونکہ میں حضرت ابو حنیفہ کا میں پیروکار ہوں، میں ان کا مقلد ہوں، ان کی تقلید کرتا ہوں۔ یعنی وہ سب واضح طور تے کہہ رہے ہیں صحابہ رفع الیدین کردے سن، محدثین رفع الیدین کردے سن، پیر صاحب رفع الیدین کردے سن، اے حضور دی سنت ہے، میں نہیں کردا چونکہ میرے امام نے نہیں کیتا۔ اور جاؤ امامان انہاں لوگ علماء نوں پوچھ لو، سوال کر لو، آج بھی یوٹیوب تے انٹرویو موجود یہ اور اسلام آباد دے راول پنڈی دے بہت بڑے خطیب نے مفتی حنیف قریشی صاحب انہوں نے سوال کیتا گیا رفع الیدین دے متعلق تہاڈا کی خیال ہے؟ پیر عبدالقادر جیلانی رحمہ اللہ جنہاں نوں 11ویں والا پیر کہندے او بھی کریا کردے سن، انہاں دی کتاب وچ لکھیا ہویا ہے، آندے نے جی او کریا کردے سن، او امام احمد بن حنبل رحمہ اللہ انہاں دے پیروکار سن، انہاں دی تقلید کردے سن، مقلد سن، اس واسطے انہاں دا رفع الیدین بالکل ٹھیک ہے۔ انہاں پوچھیا اہل حدیث رفع الیدین کر دے نے تے کیوں اعتراض کر دیو؟ آندے نے یہ کسی امام کی تقلید نہیں کر دے، یہ ڈائریکٹ کہندے نے اللہ دے نبی کر دے سن اسی تاں کرنے ہاں، لہذا انہاں دا رفع الیدین ٹھیک نہیں۔ اندازہ کرو اگر میں نبی پاک دی سنت سمجھ کے رفع الیدین کراں تے پھر میرے تے اعتراض ہے، اگر کسی امام دی گل مان کے رفع الیدین کراں تے پھر میں ٹھیک ہوں۔ عجیب معاملہ ہے۔ اور اللہ دے بندیو کیڑے پاسے چلے گئے ہو؟ ساڈے واسطے اتباع اللہ دے نبی دی ضروری ہے، ساڈے واسطے حجت اور دلیل نبی پاک دی بات ہے، کسی امام دی بات نہیں، کسی محدث اور مجدد دی بات ساڈے واسطے حجت اور دلیل نہیں۔ کتنے افسوس دی بات ہے، کتنے ظلم دی گل ہے کہ بندہ نبی پاک دی سنت سمجھ کے عمل کرے تے آندے نے تیرا عمل ٹھیک نہیں، تے امام صاحب دی مان کے کرے تے آندے نے بالکل ٹھیک۔ آندے نے امام شافعی کو ماننے والے رفع الیدین کرتے ہیں تو ٹھیک کرتے ہیں، امام مالک کو ماننے والے رفع الیدین کرتے ہیں تو ٹھیک کرتے ہیں، امام احمد بن حنبل کو ماننے والے رفع الیدین کرتے ہیں تو ٹھیک کرتے ہیں، مگر یہ اہل حدیث غیر مقلد ہیں، ان کا رفع الیدین ٹھیک نہیں ہے، یہ خود رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی بات مان کے کرتے ہیں۔ کمال کر دیتی جے یار، پتہ نہیں تانوں کنے عالم بنا دیتا ہے۔
اللہ اکبر توجہ کرے جے غور کرے جے اے تواڈیاں گلاں ہون گیاں کہ تسی نبی پاک دے مقابلے تے امام چکی پھر دے جے مولوی چکی پھر دے جے میرا عقیدہ تے ایمان ہے میرے نبی ورگا اللہ نے بنایا بھی کوئی نہیں کسے ماں نے جایا بھی کوئی نہیں توجہ کرے جے غور کرے جے اللہ اکبر آقا علیہ الصلوۃ والسلام دی عظمت تے شان میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو اللہ رب العالمین نے کیسا مرتبہ عطا کر دیتا ہے ملتی نہیں جس دی کوئی مثالے چانے عبداللہ داتے آمنہ دالالے چانے عبداللہ داتے آمنہ دالالے دنیا تے آیا جدو شاہ دو جہان دا دنیا تے آیا جدو شاہ دو جہان دا کعبے دا خطیب سونا صاحب قرآن دا کعبے دا خطیب سونا صاحب قرآن دا کفر نو اج لوگو ملیا زوالے چان عبداللہ لاتے آمنہ دالالے چانے عبداللہ لاتے آمنہ دالالے چکیا غلیمہ جدو برکت آیانے ویکھ کے غیران سب رہ گئیاں دائیانے ویکھ کے غیران سب رہ گئیاں دائیانے ہوگی غلیمہ خوشحالے چان عبداللہ لاتے آمنہ دالالے چان عبداللہ لاتے آمنہ دالالے اللہ اکبر توجہ کرے آجے غور کرے آجے مسلمان بھائیو نبی پاک کی اتباع کرنی ہے حقیقی کامیابی ہے بھی اندر یہ اللہ فرما دینے وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا حقیقی کامیابی اس بندے کو جس بندے نے نبی پاک دا طریقہ اختیار کیتا ہے اگلی گل تے غور کرے آجے اگر تسی نبی پاک دی اتباع کرو حضور دی سنت اپناؤ تانوں جہنم تو آزادی لب جائے گی جہنم تو اللہ تعالی تانوں بچا لین گے دلیل کیے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا توجہ کرے آجے غور کرے آجے صحیح بخاری دی روایت ہے آقا فرماتے نے پہلیاں جڑیاں قوماں نے بنی اسرائیل دے 72 فرقے بنے 72 فرقے میری امت دے 73 فرقے ہون گے اللہ اکبر کلہم فی النار سارے جہنم اندر جان گے الا ملت واحدہ مگر ایک فرقہ ایک جماعت جڑی ہے وہ جنت وچ جائے گی اللہ اکبر پوچھیا گیا سونیو او جماعت کیڑی جماعت ہوئے گی او کیڑا لشکر ہوئے گا او کیڑا ناجیہ فرقہ ہوئے گا جو جناب جنت جہنم تو نجات پا جائے گا آقا فرماتے نے جس فرقے نے جس جماعت نے میری اتباع کی تھی میرے صحابہ دا طریقہ اپنایا میرے طریقے تے عمل کیتا میرے صحابہ دے طریقے تے عمل کیتا او کرو نجات پا جائے گا او کرو کامیاب ہو جائے گا او جہنم تو آزاد ہو جائے گا لہذا میرے محترم بھائیو ہن گل تے تھے واضح ہو گئی اوے جن اللہ دے نبی دے صحابہ دا طریقہ اختیار کرنا ہے اونے کامیاب ہونا ہے تے جنہیں بعد والیاں دے طریقے اختیار کرنے نے جنہیں مولویاں اماماں دے طریقے اختیار کرنے نے اے دے بارے تسی آپ ہی فیصلہ کر لو میں گل ایویں چلدی پھردی نہیں کیتی کسے کہانی دی گل نہیں کیتی کچیاں گلاں کرن دا عادی نہیں صحیح بخاری پڑھدا پیاں ماں پہلیاں قوماں دے 72 فرقے حضور فرماندے نے میری امت دے 73 فرقے اللہ اکبر سارے فرقے جہنم اندر ایک فرقہ جنت اندر او کیڑا جیڑا نبی پاک دا طریقہ اپنائے گا جیڑا صحابہ دا طریقہ اپنائے گا جاؤ میں اعلان کہنا ما ذمہ دار بندہ ہون دی حیثیت نال کہنا پڑھو نبی پاک دی حدیثاں پڑھو صحابہ دی اقوال پھر پتہ لگے صحابہ تے حضور دے طریقے تے کون چل رہے ہیں من مرضیاں تے خود ساخت عمل کرنے والے اسی لوگ نہیں
اسی اللہ دی توفیق نال ایک عمل ایسا تسی دسو مسجد کھڑا ہو کے کہہ رہے ہیں ایک عمل میرے چ پایا جان والا جڑا میں نیکی سمجھ کے کرنا وا اگر نبی پاک دی حدیث تو ثابت نہ ہویا سورج بعد اندر غروب ہوئے گا میں تینوں اس عمل نو چھڑ کے بکھاواں ایک حدیث ایسی پیش کرو جرے تے میرا عمل نہیں ہے اگر نبی پاک دی واقعی حدیث ہوئے گی صبح دا سورج بعد اندر غروب ہوئے گا شام دا حضرات محترم میں پہلے تو نو دیتے عمل کر کے بخاما اسی تے تیجی چوتھی گالی کدی نہیں کی تھی میرے محترم بھائیو جہنم تو آزادی دا طریقہ آقا دی سنت سے عمل کرنا ہے اللہ اکبر تے اگے دے کے آواں اگلی گل سن لو میرے محترم بھائیو نبی پاک دی اتباع دا اگلا فائدہ کی ہونا ہے قیامت والے دن جدوں نفسا نفسی دا عالم ہونا ہے جدوں لوگ پسینے اندر ڈوب دے تیرتے ہونے نے جدوں پیاس دی وجہ کر کے لوگاں دیاں زباناں باہر آ جانیاں نے ایسے عالم دی اندر ایسی کیفیت دی اندر حضور کر کے اوزے کوثر تے موجود ہونگے اللہ دے نبی فرماتے میں توڑا انتظار کر رہا ہوں گا ایسی کیفیت دی اندر نبی پاک دی ہتھوں اگر جام کوثر پینا چاندی ہو حضور فرماندی ہو کوثر دا جڑا جام ہے او شہد نالو مٹھا ہے برف نالو ٹھنڈا ہے دودھ نالو زیادہ سفید ہے سونے دے برتنہ دے اندر دیتا جائے گا تے جڑا ایک وہارو پانی پی لوے گا دوبارہ اللہ اکبر جنت دے داخلے تک انہوں کدی پیاس ہی نہیں لگے گی تے او دن 50,000 سال دا دن ہوئے گا اتنی طویل گرمی دی اندر اتنے طویل جناب عرصے دی اندر بندے نوں پیاس نہیں لگنی جنہیں حضور دی ہتھوں جام کوثر پی لیا تے جام کوثر کنہاں نوں لبنا ہے سنت تے عمل کرن والیاں نوں حضور دی اتباع کرن والیاں نوں لبنا ہے اللہ اکبر آقا فرماتے نے میں اوزے کوثر تے ہوواں گا لوگ آن گے میں جام پلان گا ایک بہت بڑا گروہ آئے گا میں پہچان لواں گا کہ میرے امتی نے میرے جان والے نے میں اللہ اکبر انہاں دا انتظار کر رہا ہوں گا وہ مینوں ویکھدے ہونگے میں انہاں نوں ویکھدا ہوں گا اچانک انہاں تے میرے درمیان ایک دیوار بنا دیتی جائے گی تے میں کہاں گا فرشتیو اے تے میرے امتی نے انہاں نوں اگے آن دیو تے فرشتے کہن گے سونےو تانوں نہیں پتا اے لوگ ایڈے لئیم نے تہاڈی وفات دے بعد انہاں دین وچ نویاں نویاں رسماں کڑ لیاں دین دا چہرہ ہی بدل دیتا سی اللہ اکبر بدعتاں جاری کرن والے لوگ نے تے آقا غصے ہو جان گے آقا فرمان میں کہاں گا سوکن لمن غیر بعدی لے جاؤ انہوں میرے تو دور اللہ اکبر قریب نہ آن دیو انہاں ظالماں میرے تو بعد دین ہی بگاڑ دیتا انہاں نے دین وچ اپنے مسئلے ایجاد کر دیتے اللہ اکبر پتہ لگیا اوے جیڑا سنت تے عمل کردا ہے اونوں جام کوثر ملے گا تے جیڑا سنت دی مخالفت کردا ہے جیڑا من مرضی دی عمل کردا ہے اونوں جام کوثر نہیں ملے گا اللہ اکبر اتباع سنت کے فوائد بیان کر رہے ہاں آخری گل تے میرا سلام ہے نبی پاک علیہ السلام فرماندے نے من احب سنتی فقد احبانی ومن احبانی کان معی فی الجنہ فرمایا لوگوں جس بندے نے میری سنت نال پیار کیتا گویا انہیں میرے نال پیار کیتا تے جنہیں میرے نال پیار کیتا کان معی فی الجنہ وہ بندہ جنت وچ میرے نال ہوئے گا کی پتہ لگیا اوے جیڑا نبی پاک دی سنت نال پیار کردا ہے حضور دا طریقہ اپناندا ہے او جنت وچ نبی پاک دے نال ہوئے گا انہوں جنت بھی ملنی ہے تے نبی پاک دا پڑوس بھی جنت بھی ملنا ہے ایتھے کوئی ایم این اے دا گوانڈی ہوئے نا تو دی چھاتی چوڑی ہوتی ہے جاننا ہے میں نو ایم پی اے میرا گوانڈی ایم این اے میرا گوانڈی ہے تے کدی او دا حساب لاؤ جڑا حضور دا گوانڈی ہوئے جڑا کملی والے آقا دا ہمسایہ بن جا جنت اس حدیث وچوں دو گلاں سمجھ آئیاں فرمایا من احب سنتی فقط احبانی جن نے میری سنت نال پیار کیتا انہیں میرے نال پیار کیتا یعنی حضور دا سچا محب ہے ہی ہو جڑا حضور دی سنت نو اپناندا ہے طریقے نو اپناندا ہے تے بندہ کہے میں صدقے تے قربان جانی ہے جے گل کوئی شریعت تے دین دی کرو تے میں پھر سیدھی ملتان جانی ہے اندا کوئی پیار نہیں حضور پیار ہو دا ہی ہے
جن نے نبی پاک اسلام دا طریقہ اختیار کیتا ہے. من احب سنتی فقد احبنی ومن احبنی کان معی فی الجنہ. فرمایا لوگو جن نے میرے نال جڑے نے میری سنت نال پیار کیتا اونے میرے نال پیار کیتا تے جن نے میرے نال پیار کیتا او جنت وچ بھی میرے نال ہوئے. جہدے نال بندہ محبت کردا ہے قیامت نوں دے نال ہی ہوئے گا. لہذا سنت کی اتباع کرنی ہے میرے بھائیو. گل مک گئی ہے پیغام کیے سنت دا ثمر تینوں روزے جزا ملے گا. متنی دی پیروی کر راضی اللہ ملے گا. سنت دا ثمر تینوں روزے جزا ملے گا. سوا لکھ نبی خدا دے ود ود کے شان والے اقصا دے وچ ملن گے 17 بنان والے. اقصا دے وچ ملن گے 17 بنان والے. مدنی براق والا اگے کھڑا ملے گا. سنت دا ثمر تینوں روزے جزا ملے گا. رب دے پیغام لے کے کل نبیاں کولے آیا. جبرائیل نو خدا نے سب ملکتوں ودایا. باغاں پکڑ کے تینوں در تے کھڑا ملے گا. سنت دا ثمر تینوں روزے جزا ملے گا. روزے جزا ملے گا. گل سنن والی سمجھن والی ہے. سنت دا ثمر تینوں روزے جزا ملے گا. محشر نو رب نفسی کل انبیاء بولے سن. ماں باپ بہن بھائی ایک دوجے تو لکے سن. امت متنی امت دی خاطر آقا امت لشاف معاشر سجدے پیا ملے گا. سنت دا ثمر تینوں روزے جزا ملے گا. اور دنیا دے مسلکاں دی بچ وڑ کے لے تلاشی. ہر مسلک دے اندر کمزوری نظر آسی. پر اہل حدیث مسلک سب تو کھرا ملے گا. سنت دا ثمر تینوں روزے جزا ملے گا. اللہ فرماتے ہیں قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم. آؤ حضور دی اتباع کرو. اللہ دی قسم ہے میں بھی چڑھیاں لا سکنا, میں بھی بڑا کچھ کر سکنا, اسی بھی توپاں جلا سکنے ہیں. اللہ نے پیسے بھی دیتے نے سارا کچھ نہیں کردا چونکہ حضور دا طریقہ ہی نہیں. اللہ دے نبی دسے ہی نہیں, صحابہ نے کام کیتا ہی نہیں. اصل اگر خوشی ہے تو آنو اور ہر اہل ایمان نو خوشی ہے نبی پاک دی آمد دی, حضور دی بے صدی کنو خوشی نہیں. جنہوں حضور دے آن دی خوشی نہیں وہ بندہ ہی بے ایمان ہے. میں نو بڑا چاہے نبی پاک اللہ تعالیٰ دا ایڈا فضل ہے. اللہ نے سانو آخر الزمان پیغمبر عطا کیتا ہے. اس تو بڑی مقدرہ والی گال کھڑی ہے. پر اللہ نے نالے بھی آکھیا بھی طریقہ میرے نبی دا اپنائیو, من مرضیاں نہ کریا. وَلَا تُبْتِلُوا أَعْمَالَكُمْ وگرنہ اعمال ضائع ہو جائیں گے. اللہ کو دعائے اللہ سانو سمجھن دی توفیق عطا فرمائے, عمل دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.